السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى
محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم ألم نجعل له عينين ولسانا وشفتين قال النبي صلى الله عليه وسلم المسلم من سلم المسلمون من لسانه ويده ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی یکتائی تنہائی اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پاک ذات دے واسطے جڑا ساری کائنات دا خالق مالک رازق داتا لجپال دستگیر بگڑی بنانے والا بگڑے کم سوارنے والا عرشاں فرشاں دا الہ اکو اللہ کل ہے اس اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد درود و سلام آقائے دو جہاں امام الحرمین سید الثقلین شفیع المسلمین رحمت للعالمین میرے اور تساں دے پیر آمینہ دے لال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ ذات اقدس و اطہر و بالا دے واسطے اس بعد رحمت و بخشش دیئے دعاواں صحابہ کرام تابعین اعظام تبع تابعین اعظام ائمہ دین محدثین اور ولیاں دے واسطے نال لگ دے حد انہاں دے نال بھی دعا انہاں دے واسطے بھی دعا کر دے چاہیے مولا کریم جڑے میرے جیسے دین دے خادم دین دے نوکر دین دا کم کر دے پئے نے چاہے وہ مال دی صورت دے اندر یا وہ تبلیغ دی صورت دے اندر جس طرح بھی دین دے نال منسلک نے مولا کریم اونا دی اے محنت نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اور پھر جڑے لوگ دین تو دور نے مولا اونا نو صحیح معنی دے اندر دین دے نال منسلک ہون دی ہمت طاقت توفیق عطا فرما حضرات میرا اج دا موضوع بڑا ہی اہم بہت ہی اہمیت دا حامل ذرا غور دے نال میری باتاں نو سننا اے نہ دیکھیا رے اج کہ بات کرن والا کون ہے اے دیکھیا رے کہ بات کی کر رہے ہیں اور بات کی دی کر رہے ہیں حضرات ہو سکتا میری زبان دے وچوں کچھ ایسے الفاظ نکلن میں پہلے اس واسطے تنبیہ کر دینا متنبہ کر دینا میری بات تو جے اگر کسی دی دل ازاری ہوئے وہ محض میری طرف نہ دیکھے بلکہ میری بات دی طرف دیکھے اور اے دیکھے کہ میں بات اپنے کولوں نہیں کرن لگا میں بات اپنے کولوں بیان نہیں کر رہا میں بات کر رہا اس منبر رسول کے اوپر کھڑے ہو کے لوگوں دی اصلاح دے واسطے لوگوں دی تربیت دے واسطے لوگوں دی
رہنمائی دے واسطے آقائے دو جہاں جہاں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیغام سنا رہے ہیں، انہوں نے بات کر رہے ہیں۔ حضرات میرا جڑا اج دا موضوع زبان کے بارے میرا موضوع ہے۔ اللہ نے انسان کو زبان عطا کیتی، زبان انسان دے جسم دا حصہ، انسان دے جسم دے نال ایدا بڑا ہی گہرا تعلق۔ اگر انسان دی زبان اچھی ہوئے، انسان کو جگہ جگہ تے شاباش ملتی، انسان دی بابا ہوندی، انسان دا عزت مقام مرتبہ بڑھ جاندہ۔ حضرات اگر انسان دی زبان اچھی ہوئے، لوگ انسان کو اچھے لفظاں دے نال یاد کر دینے۔ اللہ والیو اگر یہی زبان انسان دی گندی بن جائے، یہی زبان بری ہو جائے، یہی زبان انسان دی اچھی نہ ہوئے، پھر یہی انسان دی تباہ کاری دا سبب بن جاندی، معاشرے دی تباہ کاری دا سبب بن جاندی۔ ایدی وجہ تو بڑے بڑے رشتے دور ہو جاندے، بڑے بڑے لوگ آپس سے اندر تعلق رکھنے والے، آپس سے اندر پیار محبت عقیدت رکھنے والے ایک دوسرے کو دور ہو جاندے، ایک دوسرے کو جدا ہو جاندے۔ حضرات میں جڑی بات کرنا چاہ رہے ہیں، آقا علیہ السلام دے نازل ہونے والا اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ دا قرآن فرماندا ہے الم نجعل لہ عینین وَلِسَانًا وَشَفَتَيْن۔ کیا اسی انسان کو اکھاں دیتیاں، کیا اسی انسان کو اے دو ہونٹاں دے درمیان، اے دو ہونٹاں دے اندر زبان عطا بھی کی۔ اللہ اکبر اللہ اللہ، اے انسان کو اللہ تبارک و تعالیٰ نے زبان عطا کر دیتی ہے۔ حضرات میں اس بات کی طرف لے کے چل رہا ہوں، جے اگر کسی دے کوئی زبان موجود نہ ہوئے، یا جے اگر کسی دے زبان موجود ہے، وہی زبان کے اندر الفاظ نہیں نکلتے، انسان دی پہچان نہیں بنتی، انسان دا نام نہیں بنتا، انسان کو لوگ کے نام تو یاد کرتے ہیں، انسان دے نام ہی تبدیل ہو جاتے۔ تسی معاشرے دے اندر دیکھتے ہو گے، تسی معاشرے دے اندر انہاں چیزاں نوٹ کرتے ہو گے، جے اگر کسی انسان دی زبان دے تے گرا لگ چکی ہے، جے اگر کوئی انسان ادیشی طور تے گنگا ہے، انہیں نام تو کوئی نہیں یاد نہیں جی کرتا، انہیں نام تو کوئی نہیں یاد نہیں جی کرتا۔ عموماً اکثریت ان لوگوں کے نام تو بتا دینے۔ اللہ والے پھر میں دسنا چاہنا ہوں، اے اللہ تبارک و تعالیٰ نے انسان کو زبان بڑی بڑی نعمت عطا کی دی ہے، انسان کو زبان بڑی بڑی نعمت عطا کی ہے۔ آج پھر میں تینوں کے لیے طرف لے کے چل رہا ہوں۔ آقا علیہ السلام نے فرمایا، آقا علیہ السلام فرماتے ہیں جیڑا بندہ اے دو چیزاں دی بشارت مینوں دے دیتا ہے، اے دو چیزاں دی ضمانت مینوں دے دیتا ہے، حوالہ بھی دیتا چلاں گا، حوالہ بھی دیتا جاواں گا۔ آقا علیہ السلام دے پیارے صحابی سیدنا سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، فرماتے ہیں من یضمن لی ما بین لحیین، جیڑا بندہ اپنے اے دو جبڑیاں دے درمیان بشارت اے جسم دے ٹکڑے دی اے زبان دی بشارت دے دیندا ہے، اے زبان دی حفاظت دی بشارت دے دیندا ہے۔ آقا علیہ السلام فرماتے ہیں یا جیڑا بندہ وما بین رجلین اسمن لہ الجنہ، یا جیڑا بندہ اپنی دو لتاں دے درمیان والے جسم دے ٹکڑے دی اس لنگڑے دی حفاظت دی ضمانت دے دیندا ہے۔ انہاں دو چیزاں دی حفاظت دی ضمانت جیڑا بندہ دے دے گا، میرے آقا فرماندے نے انہوں میں جنت دی ضمانت عطا کردا ہاں۔ اے دو چیزاں جے اگر اے زبان انہاں تو غلط استعمال کرے تے جے اگر تو انہاں غلط استعمال کرے تیرے تے جہنم واجب ہو جائے، جے اگر کسی زبان کا استعمال اچھا کرے تے تیرے واسطے جنت واجب ہو جائے۔ میں اپنے کولوں بات نہیں کر رہا، میں اپنے کولوں بات نہیں کر رہا، میں اپنے کولوں بات نہیں کر رہا، آقا علیہ السلام کا فرمان سنا رہا۔ آج اگر تینوں قرآن کی طرف لے کے چل رہا ہوں، قرآن کی بیان کر رہے ہیں ما یلفظ من قول
إلا لديه رقيب عتيد. اے انسان دی زبان دے وچوں جڑیاں گلاں نکلدیاں نے، جڑیاں گلاں نکلدیاں نے انسان دی زبان دے وچوں، جڑے الفاظ انسان اپنی زبان چوں کڈدا ہے، اللہ نے فرشتے مقرر کر دیتے نے. جے اگر اچھے الفاظ ہون گے، جے اگر اچھے الفاظ ہوں گے، ایسا چیز ہے والا فرشتہ ان الفاظاں نوٹ کر لے گا. اے جے اگر برے الفاظ ہوں گے، جے اگر گندیاں گلاں ہوں گیاں، جے اگر فاحش گلاں ہوں گیاں، جے اگر لوگوں کو تکلیف دین والی گلاں ہوں گیاں، اللہ اکبر اللہ اللہ، جے اگر ایسیاں گلاں ہوں گیاں، پھر اے جڑا خبیثہ والا فرشتہ نوٹ کر دے گا. ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید. اللہ نے دو فرشتے مقرر کر دیتے نے، دو نگران مقرر کر دیتے نے، جڑے انسان دی گلاں نوٹ کرتے نے، جڑے انسان دی گلاں نوٹ کرتے نے. آج پھر میں تینوں اپنی طرف لے کے چلنا. اے دیکھنا فرعون دا واقعہ، اے دیکھنا فرعون کی طرف نظر اٹھانا. بنی اسرائیل دے وچ فرعون تو بڑا ظالم جن سے کوئی نہیں آیا. انہیں بنی اسرائیل دے 40,000 کم و بیش بچیاں نوں قتل کیتا، اپنی تلوار دے تھلے لٹا کے انہاں دی گردناں پر توڑ کر دتیاں. اللہ اکبر اللہ اللہ. اے دیکھنا اج فلسطین دے اندر بچیاں تے ظلم ہو رہے ہیں، مسلماناں تے ظلم ہو رہے ہیں، تیرے میرے کولوں ویکھیا نہیں جا رہا. اے فرعون ویکھ کڈا ظالم، 40,000 بچیاں دا قتل کرن والا فرعون، اے بڑا ہی ظالم شخص ہے، بڑا ہی ظالم بندہ. اے بنی اسرائیل تو بعد اس صفت کے کوئی بھی دنیا دے اندر صفحہ ہستی دے اتے کوئی بھی ظالم بندہ نہیں آیا، کوئی بھی ظالم شخص نہیں آیا. اے فرعون نے 40,000 بچے کا قتل کیتا. اس بعد جناب اپنے آپ دے رب ہون دا دعویٰ کرن لگ گیا، اپنے آپ دے رب ہون دا دعویٰ کرن لگ گیا. آپ تینوں اس طرف لے کے جا رہے ہو، تینوں اس بات کی طرف لے کے جا رہے ہو کہ زبان کا استعمال بری جگہ تے جے تیرے نال کوئی غلط الفاظ استعمال کرے، جے تیری خلاف ورزی کوئی کرے، جے تیرے مقابلے کے اندر کوئی آ جائے، پھر بھی تو زبان کی حفاظت کرنی ہے، پھر بھی تو زبان کے پیچھے کوئی برے الفاظ نہیں کرنے. میں تمہیں اس بات کی طرف لے کے جا رہا ہوں. انہیں رب ہون کا دعویٰ کر دیتا موسیٰ اور فرعون نے جناب موسیٰ کے آگے فرعون نے رب ہون کا دعویٰ کر دیتا کہ میں آنا ربکم الاعلی، لوگوں میں تو سارے تو بڑا رب، سارے تو بڑا رب. بلکہ یہی بات نہیں کہہ رہا، یہ بات کہہ رہی ہے کہ اپنے بشندیاں اپنے مزاروں اپنے خادمین کہندا ہے کہ تسی ایک محل تیار کرو، ایک محل تیار کرو، میں اس محل کے اوپر چوٹی پہ چڑھ کے اس محل کی چوٹی پہ چڑھ کے دیکھاں گا کہ موسیٰ کا رب کڈا کے موسیٰ کا رب کتنے موجود ہے. اتوں ہی اندازہ لگا لو کڈا بڑا باغی بندہ، کتنا بڑا رب کا فرمان نافرمان بندہ. اللہ اکبر اللہ اللہ. اے بڑا ہی نافرمان بندہ فرعون، انہیں رب ہم کا دعویٰ کر دیتا. لیکن ادھر میرے رب العالمین نے فرعون کو حکم جاری، فرعون دے مقابلے دے اندر جناب موسیٰ کو حکم جاری کر دیتے. موسیٰ تلق کلامی نہیں کرنی، کی تلق کلامی نہیں کرنی، بلکہ کی کرنا ہے جا کے پیار دینار اچھے انداز دینار جا کے دعوت دینی ہے. اے جے قرآن، اے جے قرآن دا پیغام اور پچھلے انبیاء دیاں اونا دیاں ہسٹریاں او جیڑا لوگوں نے پیغام دے گئے یا اونا دے ذریعے آج قرآن پیغام دے رہے ہیں. حضرات آؤ پھر میں تمہیں ایک اور واقعہ دی طرف لے کے چلنا. سیدنا ایوب علیہ السلام دے قوم دے وچوں ایک بڑے ہی مشہور شخصیت، بڑے ہی مشہور ولی بندے جنہ دا نام لقمان حکیم ہے، جنہ دا نام لقمان حکیم. اے لقمان حکیم ادھے کو ایک بندہ آیا آگے سوال پہ کر دے
وقت کس ٹائم آیا؟ یہ بندہ کدوں آیا؟ جدو لقمان حکیم ایک حاکم بن گیا ہے، ایک حکمران بن گیا ہے، ایک فیصلے کرنے والا قاضی بن گیا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ، اے آن والا آیا آ کے لقمان حکیم دے کو سوال پہ کرتا ہے، اے لقمان ذرا دسنا تو بڑا غریب ہوندا سی، تو بکریاں چرایا کردا سی، تو بکریاں دا چھیڑو سی، تیرے کول بکریاں دے اجڑ ہوندے سی، تو بڑا غریب بندہ سی، اج ایڈے وڈے مقام مرتبے تے کیویں پہنچ گیا ہے؟ اج ایڈے وڈے عہدے تے کیویں پہنچ گیا ہے؟ اگر لقمان حکیم نے اے بات نہیں کہی کہ میرے پیچھے میری محنتاں نے، اے بات نہیں کہی کہ میرے پیچھے فلاں دیاں دعاواں نے، اے بات نہیں کہی میرے پیچھے فلاں میرا اتنے کامیابی کا ذریعہ فلاں چیز بن گئی، بلکہ لقمان حکیم پیغام دے رہے ہیں جی اگر اج اس کرسی دے اوتے اس سیٹ دے اوتے اے قاضی والی مسند دے اوپر جے اگر میں بیٹھا ہوں، حاکم والی مسند دے اوپر جے اگر میں بیٹھا ہوں، وقت دے حکمران دی مسند دے اوپر جے اگر میں بیٹھا ہوں، میرا اچھا اخلاق اتنے تک مینوں پہنچاؤن والا ہے۔ کون؟ اچھا اخلاق۔ اج ساڈے بھی ماشاءاللہ حکمران نے، ساڈے بھی حکمران نے، کوئی گل آ جائے نا اپنی عزت دے اوپر، کوئی بات آ جائے اپنے اوپر تے نہیں ویکھن گے۔ اسی میڈیا تے موجود ہاں، اے سوشل میڈیا دے اوپر گھراں دے اندر سماعت کرن والیاں دیکھن والیاں ساڑیاں ماواں بہناں بھی نہیں غور کرن گے، بلکہ میں تو یہ کیا کردا، جیسی عوام ویسا حکمران، انسان دے اتے حکمران بھی ویسا ہی مسلط کیتا جاندہ جس طرح انسان خود ہوتا ہے۔ حضرات تسی بات یہ کہو گے کہ حضرت جی یہ کیویں ہو سکتا ہے، اسی غلط کلامی کرتے ہوئے یہ کیویں ہوندا ہے کہ اسی تا جناب اپنے منہ دے وچوں خوشبو دی طرح اچھے الفاظ کڈن والے، اسی تے جناب موتی بکھیرن والے۔ حضرات میں تینوں کہنا، میں تیری طرف اے بات اٹھانا، تیری طرف اے اشارہ کرنا، تو بھی ایک گھر دے اندر حاکم ہے، تو بھی ایک گھر دے اندر عہدہ رکھن والے، ایک گھر دا بیٹا ہے، ایک گھر دا باپ ہے، ایک گھر دا سربراہ ہے۔ حضرات میں بات نہیں کرنا چاہ رہا، تیری زبان غصے دی حالت دے اندر تیرے گھر دے اندر تیرے کنٹرول دے وچ نہیں رہندی، تم اپنی زبان نو لگام نہیں دیندا، تم غصے دے اندر آ کے اپنی بیوی نو اپنے بچے نو برا بڑا کہنا، انہاں دے نال طلب کلامی کرن والا تو، انہاں دے نال گالی گلوچ کرن والا تو، پھر تیرے اوتے حکمران بھی ایسے ہی مسلط کیتے جان گے، پھر تیرے اوتے حاکم بھی ایسے ہی آ جان گے۔ جس طرح تو کسی نے شرم حیا نہیں کرن والا، جس طرح تو کسی کا لحاظ نہیں کرن والا، اسی طرح تیرا اج لحاظ کرن والا تیرے اوپر حاکم کس طرح اچھا آ جائے گا۔ اپنی اکھاں دیکھیا واقعہ، اپنی اکھی دیکھیا واقعہ، چھوٹا جہا بچہ، چھوٹا جہا بچہ گھر دے اندر موجود، ماں نے چائے بنائی اپنے واسطے تے پینی شروع کر دی، بچہ رون لگ پیا، تقریباً 3 سال دا ہونا ہے، نادان بچہ، نادان بچہ۔ ماں نو کہندا مما مجھے بھی چائے دے، ماں نے اگوں کہا بیٹا ادھی کہ میں پی لینی ہاں تے ادھی کہ تینوں دینی، رون لگ پیا۔ خیر ماں نے ادھی چائے پی لی، اس بعد جدو بچے نے اس طرح دیتی نا، نہ روندا روندا چپ کیتا تے نہ لگو کہن لگا ماں نو گال کٹ کے پہلے سر نو پیڑ چڑھا دیتی تے ہن چاہ دا کپ پھڑاون ڈئی، ماں نو گالی دیتی، ماں نو گالی۔ بچہ 3 سال دا یا 3.5 سال دا، حضرت جی میں سوال دل کو کردا،
بچے نے گالی کتوں سیکھی؟ ہائی کلاس کوٹھی دے وچ رہن والا ماں بچے نو گھروں باہر نہیں نکلن دینی. چھوٹا جہا بچہ ہے, گھروں باہر جائے گا گم ہو جائے گا, بالکل چھوٹا جہا نادان راستے نہیں جانن والا جدوں وہ باہر نہیں نکلتا. پھر میں سوال کردا انہیں گالی سیکھی کتوں سیکھی؟ انہیں جب اپنی ماں کا لحاظ نہیں کیتا, انہیں کیوں نہیں لحاظ کیتا؟ سوال یہ کردا اور بات یہ کہنا وا حضرت جی انہیں اپنے باپ نو اپنی ماں کو گالی دیتے ہوئے دیکھیا, اپنی ماں کے نال تلک کلامی غلط الفاظ بولتے ہوئے دیکھیا, تے پھر یہ بچے نے غلط الفاظ کڈے نا اپنی زبان دے وچوں. اے تربیت ہوئی ہے تربیت. غور کریے دیکھیے کہ اسی وقت دے لحاظ نال اپنی زبان دے وچوں کیسے الفاظ کڈنے نے. اسی وقت دے لحاظ نال اپنی زبان دے وچوں کس طرح یہ گلاں کڈنیاں نے. کیا ساڈے کول ساڈے الفاظ سنن والے ساڈے باپ بھی موجود, ساڈی ماں بھی موجود, ساڈیاں بہناں بھی موجود, ساڈے بچے بھی موجود نے جڑے آن والے ساڈی اگے جناب تربیت دے نمونے ہون گے. اور میں یہ کیا کرتا ہوں شاگرد کا استاد کا پتا اندر شاگرد کو جانتا, اور بچے کا پتا والد کا پتا انہیں بچے کا پتا چلتا ہے. حضرات والدین آج جیسی تربیت کریں گے اسی طرح ہی بچے بولیں گے. جس طرح استاد آج تربیت کرے گا اسی طرح ہی کل بچہ معاشرے کی رہنمائی کرے گا, معاشرے کی تربیت کرے گا. حضرات اور میں تم اپنی طرف لے کے چلنا ایک واقعہ سیدنا لقمان حکیم دا. سیدنا لقمان حکیم اللہ نے برگزیدہ بندے نیک بندے انہی کا بڑا ہی مشہور واقعہ. اے جناب بکریاں چرایا کرتے, بکریاں دے کی جنم چرایا کرتے. اللہ اکبر اللہ اللہ. انہاں نے ایک دن انہاں دے مالک نے کہا اے لقمان بکری نو ذبح کر لے, بکری نو ذبح کر لے تے انہاں وچوں جڑا سب تو قیمتی حصہ ہے, انہاں جو جڑا سب تو قیمتی حصہ سب تو جسم میں انمول حصہ وہ میرے کو لے کے آ. لقمان حکیم نے بکری نو ذبح کیتا. اللہ اکبر اللہ اللہ. جدوں بکری نو ذبح کیتا بکری دے جسم دے گوشت دے ٹکڑے بنا لے, گوشت دے ٹکڑے بنا کے زبان نو الگ کیتا, پلیٹ دے اندر رکھ کے برتن دے اندر رکھ کے اپنے مالک دے سامنے پیش کیتا. اے جناب سب تو اچھا حصہ زبان, سب تو اچھا حصہ, سب تو اچھا انسان سے جسم کا اپنے مالک دے کے پیش کر دیتا ہے. اللہ اکبر اللہ اللہ. مالک نے پھر کیا لقمان بکری نو دوبارہ ذبح کر, دوبارہ ایک اور بکری ذبح کر. جسم کا سب تو برا ترین حصہ میرے سامنے لے کر کے آ. لقمان حکیم نے جناب دوبارہ بکری نو ذبح کیتا. جنہوں نے بکری نو ذبح کیتا گوشت کے ٹکڑے ٹکڑے کر لے, پھر زبان نو برتن دے اندر رکھیا, زبان نو برتن دے اندر رکھ کے اپنے مالک دے سامنے پیش کر دیتا. مالک پوچھن لگا اے لقمان جے اگر جسم دا سب تو اچھا حصہ تینوں میں کیا پھر بھی تو میرے سامنے زبان میں کیا آیا, جے اگر میں تینوں سب تو برا حصہ کیا پھر بھی تو میرے سامنے زبان کو لے گیا آیا. اللہ اکبر اللہ اللہ. لقمان حکیم کہنے لگے اے میرے مالک جی اے زبان ایسی چیز ہے جے اگر انہوں اچھا بنایا جائے سب تو قیمتی حصہ جسم کا زبان ہے, جے اگر انہوں برا بنا دیا جائے تو سب تو برا حصہ زبان ہے. اللہ اکبر اللہ اللہ. آج اگر میں تمہیں کھوڑے پاسے لے کے چل رہا ہوں, آقا اسلام کا فرمان میرے آقا فرماتے نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آقا اسلام نے فرمایا جیڑا بندہ آخرت ایمان رکھ دائے کہ دیتے آخرت ایمان رکھ دائے فَلْيَقُلْ خَيْرًا أَوْ لِيَصْمُتْ, یا تا اونچی بات کہے گا یا پھر فحش ہوئی تو
بری کلام تو بہتر ہے کہ وہ خاموش رہے گا. گل بڑی وڈی ہے. اسلام دے ارکان کنے نے؟ اسلام دے ارکان کنے نے؟ بچے بچے نوں بھی پتہ ہونا ہے. 5 ارکان نے. 5 ارکان نے نا. جس طرح اسلام دے ارکان نے نا 5 گناواں ارکان اسلام. سب تو پہلے کلمہ طیبہ، پھر نماز. پڑھ دے ہو ماشاءاللہ سارے؟ ساریاں پڑھ دے؟ چلو سارا کچھ آپ نہیں پوچھ دے. دعا کرو اور رب دے نال وعدہ کرو، مولا جن جمعہ پڑھن واسطے آئے نے یا آ رہے نے، مولا سبنا نو 5 وقت دا پکا سچا نمازی بنا دے. اگلا روزہ. کیے روزہ. پھر اگو رمضان ہونے والا نا، روزے رکھو گے انشاءاللہ؟ انشاءاللہ. مولا جڑے بیمار نے انہوں صحت عطا فرما. یا اللہ اسی تیرے کو دعا کر دے ہو جتھے پورا سال لنگ گیا اے چند دن رہ گئے نے، مولا آج جڑا رمضان آن دے ہے، تیرا مہمان مہینہ آن دے ہے، مولا اس مہمان دی مہمان نوازی کرن دی ہمت طاقت توفیق عطا فرما. مولا جڑے بیمار نے انہوں نے وسعت دے، طاقت دے، ہمت دے کیوں تیرے اس مہمان دی مہمان نوازی کر سکن، رمضان دے روزے رکھ سکن. مولا اسی تیرے کو دعا کر دیا یا اللہ ایہی رمضان دا مہینہ ہوئے، مدینہ پاک ہوئے تے مدینے دیا کھجورا ہو تے زمزم دا پانی ہوئے. مولا سانو اسے رمضان دے اندر بیت اللہ دیا مسجد نبوی دیا زیارت نصیب فرما دے. اگو رمضان دا مہینہ آن والا، روزہ اسلام میں رکن، اگے حج، رمضان کے بعد شوال، ذیقعد، پھر ذی الحج دا مہینہ آن والا. اللہ ایسے سال بیت اللہ دا حج کرن دی توفیق عطا فرما. ایسے سال حج دی سعادت سانو نصیب فرما. اللہ اگلا جڑا اسلام دا رکن ہے وہ ہے زکوٰۃ. کیے زکوٰۃ. زیادہ تر لوگ زکوٰۃ رمضان دے وچ دیندے نے. اسی طرح ہی ہے نا، مولا جتنے آئے نے سبنا نو اپنے مال دے اندروں زکوٰۃ کڈن دی ہمت طاقت توفیق عطا فرما. آپ دعاواں جڑیاں جو ہون ڈیاں نا اے ایمان دا حصہ جے. جے اگر پوریاں ہوئیاں تو ایمان دا حصہ جے. اللہ دے کے رو رو کے دعاواں کریا کرو. اسی طرح اسلام دے جس طرح ارکان نے اس طرح ایمان نے ارکان بھی نے. سب تو پہلا ارکان آمنت باللہ، آمنت باللہ، اللہ دوتے ایمان لے کے آنا. اللہ کلا ہے، اللہ کا کوئی شریک نہیں. اسلام کا پہلا رکن کلمہ طیبہ لا الہ الا اللہ توحید و رسالت. ایمان کا پہلا رکن ارکان ایمان کا پہلا رکن آمنت باللہ، آمنت باللہ، اللہ نے ایمان لے کے آنا. وملائکتہ، وملائکتہ، فرشتوں تے ایمان لے کے آنا. صرف اے فرشتوں تے ایمان لے کے آنا کہ اللہ نے فرشتوں بنایا ہے. فرشتے اپنی اپنی ڈیوٹی سر انجام دے رہے ہیں. نہ کہ یہ کہنا بلکہ انہاں لوگوں کا رد کرنا جڑے لوگ فرشتوں اللہ کی بیٹیاں قرار دیندے ہیں، انہاں لوگوں کا رد کرنا. آمنت باللہ وملائکتہ، فرشتوں تے ایمان لے کے آنا. وکتبہ، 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 آسمانی کتابوں تے ایمان لے کے آنا. وکتبہ ورسلہ، رسولوں تے ایمان لے کے آنا. رسولوں تے ایمان لے کے آنا ایمان. والیوم الآخر،
والیوم الآخر آخرت دے اتے ایمان لے کے آنا. اے بات بھلا میں کیوں ادھر نو لے کے آیا, گل کیوں ادھر نو لے کے آیا؟ حدیث مبارکہ بیان کی سی من کان یؤمن باللہ والیوم الآخر, جیڑا بندہ آخرت دے دن تے ایمان رکھدا, جیڑا بندہ آخرت دے دن تے ایمان رکھدا, اللہ تے ایمان رکھدا, آخرت دے دن تے ایمان رکھدا, فلیقل خیرا, ہمیشہ اچھی گل منہ چ کڈے گا. کی کرے گا؟ اچھی بات منہ چ کہے گا. ہن اسی ذرا اپنا تجزیہ کریے, اسی ذرا اپنا محاسبہ کریے. جڑی اسی فوش کلامی کرتے ہیں یاراں بیلیاں چ بہ کے, دوستاں چ بہ کے آپس اسی گلاں کرتے ہیں, ایک دوسرے دی چگلیاں کرتے ہیں, ایک دوسرے دی غیبت کرتے ہیں. چگلی کنوں کہندے بھلا دس دے چلیے بھی. اللہ اکبر. کسے دے اندر عیب موجود نہ ہونا. کی کسے دے اندر عیب موجود نہ ہونا, یا کسے دے خلاف بھڑکایا جانا. اسی ویکھدے ہیں نا ہن بندہ ذرا چار پیسے واہ کماؤن لگ پیا تو ہن اسی اندی پچھوں بایو ڈاٹا کڈنا ہے, او دی ٹو کڈنی. جدوں دی ٹو کڈنی ہے نا, یہ پیسہ آ کتوں رہا ہے, یہ بڑا امیر ہون ڈیا ہے, یہ پیسہ میرے کول کیوں نہیں, اے حسد آ گیا. اے پیسہ میرے کول کیوں نہیں, اے دولت میرے کول کیوں نہیں, اے مال میرے کول کیوں نہیں. اچھی نوکری لگ گئی, جدا وہ ملازم ہے وہ دے کول جاواں گے, جا کے آ بندہ ساڈا ہے, انہیں آ کام کیتا ہے, انہیں اس طرح کیتا ہے. جے غصہ نہ کرو تو ایک ہور گل کہاں, جے مولوی نے کوئی گل خلاف کرتی نا, میرے خلاف کر دے کوئی ٹینشن نہیں, میں اج آیا, دوبارہ بلاؤ یا موقع ملیا تو آ جاؤں گے, میں نہیں ٹینشن, حق بیان کرنے واسطے آیا. الحمدللہ مولوی نے جی اگر جمعے چ گل خلاف کر دیتی نا تو ان دی کنڈ پچھوں اے مولوی انج بھی کردا, اے مولوی انج بھی کردا. خدا کی قسم اٹھا کے کہنا, جنہیں پیچھے تو نماز پڑھ رہی ہے, جمعہ ادا کرنے واسطے آیا تو ان کے خلاف ہی بغاوت کر رہے ہیں, تو ان کے خلاف ہی اپنی زبان کو حرکت دے رہے ہیں, انہیں خلاف ہی باتیں کر رہے ہیں. حضرات اے عالم دین, تیرا مبلغ, تیرا امام, تیرا رہنما, تیرا رہبر ہے, اور تیری مرضی کے نال بات کر رہا, اے بات کر رہے ہیں آقا علیہ الصلوۃ والسلام نے فرامین کے مطابق کر رہی ہے. آقا علیہ الصلوۃ والسلام نے نازل ہونے والے قرآن کے مطابق اپنی باتوں ارشاد کر رہی ہے, بیان کر رہی ہے. حضرات میں بات کرنا چاہ رہی ہوں, میں بات کر رہی ہوں جنہیں خلاف تو باتیں کر دے, جس ایمان کے بارے تو غلط باتیں کر دے, زبان درازی کر دے, ان والے زبان درازی کرنے تو پہلے یہ سوچ رہے ایک کوئی تیری مسلط نہیں کھڑا, ایک کوئی تیری دیتی ہوئی فراست نہیں کھڑا, بلکہ امام ابن حجر اسقلانی رحمہ اللہ حدیث مبارکہ بلوغ المرام من ادلۃ الاحکام میں مقدمے کے اندر لے کے آئے, امام بخاری شریف کے اندر لے کے آئے, بلکہ امام علی بن حجر اسقلانی رحمہ اللہ اپنی فتح الباری بخاری شریف کی سند کے اندر بیان کر دیں گے, اے امام جیڑا مقدمے ہے, جیڑا نماز پڑھا رہا ہے, جیڑا منبر رسول کھڑا تین باز کر لیے, تیری رہنمائی کر لیے, العلماء ورثۃ الانبیاء, حضرت جی اے کوئی تیری وراثت نہیں ہے, اے بلکہ وراثت ہے کائنات امام دی وراثت ہے.
یہ کوئی تیری دیتی ہوئی وراثت نہیں، تیری وراثت کا مالک تیرا بیٹا، تو اپنے باپ کی جائیداد کا مالک، تو اپنے باپ کی وراثت کا مالک، تو اپنے دادا کی وراثت کا مالک۔ اور اے جیڑا وارث ہے اے امام کائنات دا وارث ہے، اے امام الانبیاء دا وارث ہے، تمام انبیاء دا وارث ہے۔ اے دے بارے غلط کلامی نہ کریا کر، اے دے بارے زبان درازی نہ کریا کر۔ یار انسان ہے، انسان کو غلطی ہو جاندی۔ میں تو اکثر کیا کرتا ہوں، اگر بے عیب چاہو تو فرشتوں سے نباہ کر لو، میں آدم کی نشانی ہوں، خطا میری وراثت ہے، اور میرے باپ آدم میں کلو خطا ہو گئی سی، میں کس بات دی مڑی ہوں۔ انسان کو غلطی ہو جاندی جی۔ اگر تیرے امام دے وچ کوئی اس طرح دا عیب موجود ہے نہ کہ اے تو لوگوں دے سامنے اندھی جا کے غیبت کریں، تو لوگوں دے سامنے جا کے او دے اتے کیچڑ اچھالے، بلکہ آ کے امام صاحب دے نال ادب دے نال پیش آ، انہوں نے الگ بٹھا۔ اور تانوں میں ایک اور تھوڑا جہا کلیہ دسدا چلا جاواں، جدوں اسی کسے کولوں گل منوانی ہوے نا، کسے نو گل تسلیم کرانی ہوے تے اسی انہوں ذرا مکھن لاؤنے ہیں، مکھن لاؤنے نا۔ بچے نے اپنے باپ دے کولوں پیسے لینے، ابو جی پیسے دے دیو، ماں دے کولوں لینے کوئی چیز دا مطالبہ، امی جی مینوں آ چیز کی ضرورت ہے، بڑے مکھن لاندا ہے۔ جس طرح ایک بچہ اپنے باپ دے اگے اس طرح التجا کر رہا ہے نا، اپنے باپ دے اگے التجا کر رہا، میں یہ نہیں کہنا تو مولوی اگے آ کے التجا کرنا، لیکن اسی طرح ادب دے اندر، ادب دے اندر آ کے سلام لے، ہو سکے تو مولوی دی کوئی خدمت بھی کر دے، کوئی کھانے تے بلا لے یار، کر کھانے تے بلا لے۔ اے کھانے تے بلان والی بھی ذرا میں دسدا، کھانے تے بلا کے انہاں دے نال مٹھے لہجے دے نال پیارے انداز دے نال گل کر، پھر امام صاحب نو انہاں دی رہنمائی کر۔ یار انسان ایک دوسرے دا رہنما ہے، انسان ایک دوسرے دا رہنما ہے۔ انسان کو جے اگر غلطی ہو جاوے، امام صاحب دے کو جے اگر غلطی ہو جاوے کی کرنے؟ پیار دے نال اندے نال گل کرنی۔ آؤ پھر تانوں میں اپنی بات دی طرف لے کے چلنا۔ اے جڑا کھانا کھلان والا امام ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، انہاں دے بارے لوگوں نے گلاں کرنیاں شروع کر دیتیاں، انہاں دے بارے لوگ گلاں پہ کر دے نے، لوگوں نے انہاں دے بارے گلاں کیتیاں۔ کوئی کہہ رہا ہے ابو ہریرہ دا حافظہ ٹھیک نہیں، کوئی کہہ رہا ہے ابو ہریرہ اپنے کو کھڑ کھڑ کے روایتاں بیان کر رہے ہیں، کوئی کہہ رہا ہے ابو ہریرہ اپنے کو باتاں کر کے نبی علیہ السلام کی طرف منظور کر رہے ہیں، ابو ہریرہ دا حافظہ ٹھیک نہیں۔ اور پھر میں دستا چلا جانا، معاشرے کے اندر ایسے بھی لانتی خبیث موجود نے، معاشرے کے اندر ایسے بھی لوگ موجود نے جہے میرے امام ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی طرف فوش کلامی کر دینے، جہے انہاں دے بارے غلط کلامی کر دینے۔ حضرات میں دعا کردا ہوں، اللہ دے کول التجا کردا ہوں، مولا ایسے لوگوں کو ہدایت نصیب فرما، یا ایسے لوگوں کو دنیا تو ہی نیست و نابود فرما جہے صحابہ کرام تے تبرہ بازی کر دے، جہے صحابہ کرام تے جناب فوش کلامی کر دے، جہے صحابہ کرام تے غلط کلامی کر دے۔ امام ابو ہریرہ دے بارے گلاں بولنی شروع ہو گئیاں۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نوں ایک شخص نے بلایا، اپنے گھر دے اندر کھانے تے بلایا، کھانا کھلایا، کھانا کھلا کے تے انہاں دے نال بات کیتی، انہاں دے نال میٹھے لہجے دے اندر بات کیتی۔ انہاں نوں کہا ابو ہریرہ کوئی ایک سو روایت جڑی صحیح طریقے دے نال، صحیح سنت دے نال، صحیح طریقے دے نال تمہیں یاد ہوئے۔ ابو ہریرہ آقا علیہ السلام دی 100 حدیث میرے سامنے رکھ دے ہو، 100 حدیث بیان کر دے ہو۔ سیدنا ابو ہریرہ اے 100 حدیث ایک ساتھ کو بیان کرنی شروع کر دی تھی، بیان کرتے جا رہے ہیں، جن 100 روایت موجود
ہو گئی. ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس جگہ تو چلے گئے, اتھوں پوچھ کر کے اپنے گھر کی طرف روانہ ہو گئے. اللہ اکبر اللہ اللہ. اس بندے نے, اس شخص نے, اس بلون والے آدمی نے جتنے امام ابو ہریرہ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے بلایا سی, اتھے کی نال جناب کئی جناب کاتبین بھی بلائے سی. انہوں نے کیا سی, ابو ہریرہ جو کچھ بیان کرے گا وہ سارا کچھ لکھ لینا ہے. ایک سائڈ دے پردے دے اندر موجود سن, انہاں دے درمیان چ ابو ہریرہ دے درمیان چ پردہ سی. انہاں نے پردے دے اندر وہ 100 روایت لکھ لئی ہے. جناب 100 روایت درج کر لیا ہے اپنی کاپی رجسٹر دے اوپر, اپنی کاپی دے اوپر درج کر لیا ہے. اللہ اکبر اللہ اللہ. آنا پھر اگلے مقام تے تینوں لے کے چلنا. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ 1 سال تو بعد ایسے آدمی نے دوبارہ بلایا. جب دوبارہ بلایا پھر بلا کے کہتا ہے, اے ابو ہریرہ, اے ابو ہریرہ, اے ابو ہریرہ, جڑی پچھلے سال تو 100 روایت بیان کی سی, وہی 100 روایت بلا ترتیب ہو بہو اسی طرح, بالکل اسی طرح پھر بیان کر دے. سیدنا ابو ہریرہ نے غصہ نہیں کیتا, کہ غصہ نہیں کیتا, دوبارہ بیان کرنی شروع کر دیتی, دوبارہ بیان کرنی شروع کر دیتی. جدو سیدنا ابو ہریرہ نے 100 روایت بیان کر دیتی, ادھر جڑے کاتبین موجود نے انہوں نے اپنی کاپیاں دے اوپر رجسٹراں دے اوپر پھر اسے طرح روایتاں نو لکھ لیا ہے. تے باج بندہ پتہ کی کہندا, ابو ہریرہ آپ بندیاں دے کولوں میں تیریاں جڑیاں تو پچھلے سال روایتاں بیان کر کے گیا سی نا, وہ بھی نوٹ کروائیاں نے تے اج والیاں بھی نوٹ کروائیاں نے. اتھوں پتہ چلیا امام ابو ہریرہ آقا علیہ الصلوۃ والسلام دے شاگرد سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انہاں دا حافظے دا بھی پتہ چل رہا ہے. سیدنا ابو ہریرہ نے ہو بہو اسی طرح ہی جس طرح پچھلے سال 100 روایت بیان کی تھی اسی طرح پھر بیان کر چھڈی. ساڈے ورگا ہوندا کی کہندا, کی کردا, وہ جا جے تینوں نہیں یقین تو نہ صحیح, تو آدھی جگہ تے میں آدھی جگہ دے, نہ میرا بھی اس طرح نہیں کیتا. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے غصہ نہیں کیتا. اللہ اکبر اللہ اللہ. آنا پھر میں تینوں ایک اور بات کی طرف لے کے چلنا. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لوگوں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اوپر جناب گلاں طرح طرح دی کرنی شروع کر دیتیاں, طرح طرح دی باتاں کرنی شروع کر دیتیاں. اللہ کا قرآن بھی بیان کر رہے ہیں, نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون. لوگوں نے میرے آقا نو مجنون کہنا شروع کر دیتا ہے, لوگوں نے میرے آقا نو دیوانہ کہنا شروع کر دیتا ہے. اللہ تبارک و تعالی نے اپنا قرآن میرے محبوب تے نازل کر دیتا. اللہ فرماندے ہیں ما انت بنعمت ربک بمجنون, اے میرے پیغمبر میں تانوں مجنون نہیں بنایا, میں تانوں دیوانہ نہیں بنایا. ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ. آگے کیے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اشارہ کی مل رہا, بات کی مل رہی, پیغام کی مل رہا. لوگ جو کہنے نے کئی جان, لوگ جڑیاں باتیں کہنے نے کئی جان, میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اگو تلک کلامی نہیں کرنی. میں تانوں اعلیٰ اخلاق دا مالک بنایا ہے. کی کیتا ہے؟ اعلیٰ اخلاق دا مالک بنایا. حضرات میں پھر آقا علیہ الصلوۃ
अलैहिस्सलाम ने दौड़ की तरफ लेके चलना, मेरे आका अलैहिस्सलाम ने दौड़ की तरफ लेके चलना, मेरे उन्होंने पीर मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दिन मस्जिद नबी के अंदर मौजूद, मस्जिद नबी के अंदर मौजूद सहाबाए किराम भी कोल मौजूद ने, आका अलैहिस्सलाम तशरीफ फरमा ले, सहाबाए किराम भी तशरीफ फरमा ले। इमाम वाला एक बंदा आया, आके इन्हें जनाब मस्जिद के अंदर इन्हें पखाना कर दिता, इन्हें पेशाब करना शुरू कर दिता। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। जिस सहाबाए किराम उन्होंने दौड़े ना इन मारन दे वास्ते, दौड़े ना इहदे नाल तरक कलामी करन दे वास्ते, दौड़े ना इन्हू रोकन दे वास्ते। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। मेरे आका अलैहिस्सलाम ने सहाबाए किराम को बैठा लिया। आका फरमाते ने मेरे सहाबा बैठ जाओ किते ये पेशाब रोक लवे, किते ये पेशाब रोक लवे, किते बीमार ना हो जाए। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। सहाबाए किराम को रोक लिया। आप के अंदर आका अलैहिस्सलाम ने ये फरमाया जो उस बंदे ने पेखाना कर लिया, जो उस बंदे ने पेशाब कर लिया, अपनी हाजत करके अपनी हाजत पूरी करके फारग हो गया। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। मेरे आका अलैहिस्सलाम सहाबाए किराम को इरशाद दे रहे ने, सहाबाए किराम को हुक्म दे रहे ने, मेरे सहाबा जाओ जाके एदे गंद नू तुसी साफ कर दियो, एदे मन नू मैं साफ कर देना वा। किए जाके एदे गंद नू तुसी साफ कर दियो ते एदे मन नू मैं साफ करना वा। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। मेरे आका ने तलकला भी नहीं की, बल्कि प्यार दे नाल, अखलाक दे नाल, अच्छे अखलाक दे नाल कोल बिठाया, बुला के क्या मुखातब करके क्या, सोनिया असी अपने बंदन की सफाई रखते हैं, असी अपने कपड़िਆਂ ਨੂੰ साफ रखते हैं, असी अपने घर ਨੂੰ साफ रखते हैं। वो ये तो रब का घर है, ये तो रब का घर है, तो रब के घर ਨੂੰ साफ रखना तो साढ़े उत्ते फिर बिलौला फर्ज है। क्यों जी? रब के घर ਨੂੰ साफ रखना साढ़े उत्ते फिर लाजमी चीज़ है ना। फिर रब के घर ਨੂੰ साफ किने मौलवी नहीं करना, बस गल फिर मौलवी ते आ गई। रब के घर ਨੂੰ साफ फिर सिर्फ मौलवी ने करना, साडा कोई हक नहीं। ना मेरे वीर मस्जिद ਨੂੰ साफ करे कर। और इत्थे एक बात की तरफ होर इशारा करदा चला जावां, ऐ मेरे बजुर्ग, मेरे मोहसन ने, मेरे रहनुमा ने, मेरे रहबर ने, मेरे मुरब्बी ने, मेरे बड़े ने, मैं इन्हां दा अदब करदा, इन्हां दा एहतराम करदा। मस्जिद दे विच ना सारा तो बहुता रौला बाबियां दा ही हुंदा है, ना करया करो यार। मस्जिद दे विच जदों असीं बच्चे नूं लैके आने ना, बच्चे नूं लैके आने सारे तो पहले तंग बाबे होंदे ने, ना करया करो, इस तरह ना करो। आखे जी मौलवी जी मस्जिद दे विच शरारतां करदे ने, साडी नमाज खराब हो जाती है, साढ़े नमाज ध्यान इधर चल जाता, उधर चल जाता, इंज हो जाता। असी अपने अंदर ईमान ऐसा क्यों नहीं पैदा करते कि साडा ध्यान नमाज वाले ही रहे? असी अपने ईमान में ऐसा क्यों नहीं बनाते? और एक बात तुहानूं होर दसदा चला जावां, जदों नमाज ध्यान इधर उधर जाए, इहदा हल भी हर वायरस का एंटीवायरस है, हर वायरस का एंटीवायरस है। तो मेरे रब ने इस वायरस का भी एंटीवायरस दस्या है, मेरे आका ने दस्या है। जो नमाज दे विच ख्याल इधर उधर जाए, की करना है? औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम पढ़ के खब्बे पासे थुतकारना है। की करना है? खब्बे पासे दिल वाली साइड से थुतकारना है, तुहाडा ध्यान नमाज चला जाएगा। हुण अगे ए बच्चों की वजह के नाल जी बच्चे खप आउंदे ने, शरारतां करते हैं। मस्जिद अदब की जगह है यार, जे अगर बच्चे मस्जिद के अंदर नहीं आएंगे तो बच्चों ने तरबियत कित्थों हासिल करनी? सिनेमे तो, थिएटर तो, क्लब तो, गली बाजार चों तरबियत कित्थों हासिल करनी? स्कूल तो साढ़े वैसे अजकल माशाअल्लाह होए पे ने, स्कूल तो साढ़े अजकल वैसे माशाअल्लाह उन्हां दी तरबियत इस तरह की होई पई। तो हज़रत जी बच्चों ने तरबियत मस्जिद के विचों हासिल करनी है। और ज़रा वाक़यात उठा के देखो,
میرے آقا علیہ الصلوۃ والسلام نماز پڑھ رہے ہوندے سیدنا حسن حسین آ کے اتنے چڑھ جاندے. یار وہ بھی بچے سن, وہ بھی کھیلتے سی. میرے آقا اتنی دیر سر اپنے سجدے چوں نہیں سی اٹھاؤندے. اسی طرح بچے مسجد دے اندر پیشاب کر دیندے نے کی یار یہ تو کوئی عذر نہیں ہے, یہ تو کوئی عذر نہیں ہے. اے واقعہ دسیا اج یقینی بات اسی بچیاں نو مسجد دے اندر بچیاں نو مسجد دے اندروں اسی بچپن چ روک دینے ہیں, وڈے ہوندے پھر اسی کہنے او مسجد چ آن تے او پھر آپ ہی رک جاندے نے, او نہیں آندے, او نہیں آندے. اس واسطے معاشرے دی تربیت اور معاشرے دا نکھار اور معاشرے دے اندر جے اگر اسی خوشحالی چاہنے ہیں ان دا بہترین طریقہ اسی اپنے اخلاق نو اچھا کریے, اسی اپنے بچوں دی تربیت اچھی کریے, اسی معاشرے دے اندر اچھی کلام کریے, اچھی بات کہیے. اللہ جو کچھ سنے سنایا وہ دے عمل پیرا ہونے توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.